بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها
وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی رنگ تے کئی ڈیزائن پھلاں دیاں ہوندیاں نے
کئی قسماں کئی رنگ تے کئی ڈیزائن ہیں انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین ہیں پر دو پھل ہیں جگ تے پر دو پھل جگ تے ہیں انج دے بھی جو دوویں سونے دے چین ہیں ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات ذوالجلال والاکرام واسطے خاص ہے فالو کر دو دوسرے نو بند کر دو جو کل کائنات دا خالق و مالک رازق و داتا سمیع بصیر علی کل شیء قدیر جو ازل تو کل ابد تک اللہ رہے گا درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے ماہ محرم الحرام دا مہینہ الحمدللہ جاری و ساری پہلے محرم الحرام دے حوالے دے نال کچھ بدعات اور کچھ فضائل تواڈے سامنے ذکر کرانگا اور اس تو بعد انشاءاللہ نواسہ رسول جگر گوشہ بطول سید الشہداء حضرت سیدنا امام حسن علیہ السلام انہاں دی سیرت اور شہادت دے حوالے دے نال صحیح مسند واقعات انشاءاللہ تواڈے سامنے بیان کرانگا اور یہ ایسا مہینہ ہے کہ جے اندر بہت سارے واقعات موجود ہیں تاریخی واقعات اسلامی واقعات ماہ محرم الحرام نو فضیلت اس وجہ تو حرمت والا قرار دیتا ہے اور دوسرے نمبر تے یہ نئے سال دی ابتدا مسلمانہ واسطے خوشی دا باعث ہے اور تیسرے نمبر تے یہ دے اندر روزے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان المبارک تو بعد اگر کسی مہینے دے روزے زیادہ افضل لیں تے محرم الحرام دے روزے اور چوتھے نمبر تے شہر اللہ نے اپنا مہینہ آکھیا ہے جس طرح اللہ نے فرمایا کعبۃ اللہ یعنی کہ اللہ نے کعبہ دی نسبت اپنی طرف منسوب کی تھی اور جیڑی چیز دی نسبت اللہ خود اپنی طرف کر لے پھر او دی حفاظت او دی عزت او دی شان بڑھ جاتی ماہ محرم الحرام دی اللہ نے نسبت شہر اللہ المحرم اللہ نے اپنی طرف نسبت کی تھی اور یہ نال اگر میں انہاں باتاں تے تذکرہ کراں تے کافی وقت درکار ہے بدعات انہاں دناں دے اندر عام کھلیاں کیتیاں جاندیاں
حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دے نال نال 10 محرم الحرام نو لوگ بہت ساریاں بدعات کرتے ہیں، صرف 10 نو ہی نہیں، عام دنوں دے اندر بھی لوگ بہت زیادہ بدعات اندر مشغول رہتے ہیں۔ یہ مطلب نہیں سی کہ نواسہ رسول دی شہادت ہوئی ہے تے اسی دین ہی چھوڑ دئیے، بدعات اندر غرق ہو جائیے۔ جس دن نبی پاک نے روزہ رکھے ہے، حکم دیتا ہے، اس دن لوگوں نو شربت پلائے جاندے نے روک روک کے۔ اے جی حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ دی نظر و نیاز ہے، تسی بھی پی لو۔ کھیراں شیراں تقسیم کیتیاں جاندیاں نے، جوتیاں نو اتاریا جاندہ ہے، ننگے پاؤ چلیا جاندہ ہے، کالے کپڑے شوق نہ لوکی پاؤندے نے، اور یہ نال نال نئی دلہن جیڑی ہے وہ اپنے خامد کولے نہیں رہ سکتی، اپنے ماپیاں تے جا کے رہندی۔ اور یہ بات بھی کہی جاندی ہے کہ انہاں دنوں دے اندر کوئی اپنی بیوی دے پاس بھی نہ جائے، ورنہ جیڑی اولاد پیدا ہوئے گی بہنگا ہوئے گی، صحیح سلامت پیدا نہیں ہوئے گی۔ یہ ساری بدعات اللہ ان ساریاں باتاں تو محفوظ فرمائے، اور اللہ صحیح قرآن و حدیث تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ دے قرآن نے کی اعلان فرمایا، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ فرمایا جیڑے میرے اہل بیت نے، انہاں تو میں برائیاں تے گندگیاں نو دور کرنا چاہنا، میں اللہ ارادہ رکھنا۔ فرمایا نہ پہلے گندگی اندر سن تے نہ بعد اندر برائی اندر نے، اے پہلا بھی پاک سن تے بعد اندر بھی پاک نے۔ جڑے نبی دے اہل بیت نے، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا نواسہ ہے، آپ علیہ السلام نے پیارے حسین دا نام میرے نبی نے خود رکھیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا میرے نبی نے خود عقیقہ کیتا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے سن، حسین منی وَأَنَا مِنْ حُسَيْن۔ میرے آقا فرماتے نے میں حسین وچوں ہاں، حسین میرے وچوں ہیں، میں حسین وچوں ہاں تے میرے وچوں حسین ہے۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین ہے، میں وہاں حسین وچوں میرے چو حسین ہے۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین ہے، میں وہاں حسین وچوں میرے چو حسین ہے۔ اللہ دی سو اے میرے نبی دا کہنے، بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، بیڑے وچ نانے نال کھیل دا حسین۔ حسن پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے،
کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین آکھو رضی اللہ تعالی عنہما۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جس کسے بندے نے دنیا تے جنتی بندہ ویکھنا ہے جنتی مہمان ویکھنا ہے آقا علیہ السلام فرماندے نے آ میرے حسین نو ویکھ لو سلام دا پیارا حسن بھی جنتی ہے میرے نبی دا پیارا حسین بھی جنتی ہے۔ حسن دی تسی عظمت فضیلت پچھلے جمعے سن چکے ہو انشاءاللہ آج حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان مقام تے انشاءاللہ بات ہوئے گی۔ میرے نبی دے دوویں نواسے عظمت والے میرے نبی دے دوویں نواسے شان والے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نہ ایک دن پیارے حسین دے نال جا رہے نے تے حضرت حسین عمر اندر بڑے تھوڑے نے تے اس طرح زمین تو کھجور چک کے اپنے منہ وچ پا لئی بچے سن نہیں پتہ چلیا کھجور اٹھائی اپنے منہ وچ پا لئی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے انگلی ماری آپ نے کھجور نو باہر نکال دیتا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے پیارے حسین کوئی پتہ نہیں یہ کھجور صدقے دی کھجور ہوئے تے اللہ نے اہل بیت تے صدقے نو حرام کر دیتا ہے اہل بیت صدقہ نہیں کھا سکتے۔ جگہ دے پیر علیہ السلام پیارے حسن نال پیار کر دے آپ پیارے حسین نال پیار کر دے رضی اللہ تعالی عنہما۔ میرے نبی فرمایا کر دے سن یہ دونوں میرے سردار جنتی سردار نے آقا علیہ السلام فرماندے نے سید الشباب اہل الجنہ سید الشباب اہل الجنہ الحسن والحسین الحسن والحسین۔ میرے آقا فرماندے نے حسن بھی جنتی سردار نوجواناں دا حسین بھی جنتی سردار نوجواناں دا رضی اللہ تعالی عنہما۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے یہ دوویں جنتی نوجواناں دے سردار نے عورتاں نوجوان ہون گیاں انہاں دی سردار سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ہون گیاں۔ ایک دن جگہ دے پیر انج کر کے اپنے صحابہ دے نال تشریف فرمانے میرے نبی دا گزر سیدہ فاطمہ دے دروازے دے اگوں ہویا تے کی ویکھیا دونے بچے روئی جا رہے نے آنسو بہائی جا رہے نے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے نی فاطمہ میرے پترانوں کی ہویا ایک تو آنسو بہائی جا رہے نے۔ سیدہ فاطمہ تو زہرا دیاں نے میرے ابا جی انہاں دوناں نو پیاس لگی ہے پیاس دی وجہ تو رو رہے نے۔ میرے آقا فرماندے نے دوناں بچیاں نو مینوں پکڑا دیو انج میرے نبی نے دوناں بچیاں نو پکڑے آئے آپ نے اپنی زبان مبارک حضرت حسن دے منہ وچ پا دیتی ہے پیارے حسن چوسی جا رہے نے چوسی جا رہے نے حسین دے منہ دے اندر پائی حضرت حسین چوسی جا رہے نے۔ اللہ اکبر کبیرہ میرے نبی دے منہ دے اندروں پانی دے چشمے چل دے نے آقا دی زبان وچوں جڑے پیارے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما چوس رہے نے۔ اللہ ذوالجلال دی قسم اللہ نے عزت مقام تے شان دیتا ہے پیارے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما نو دیتا ہے بڑی عظمت والا نانا ہے تے بڑی عظمت والے نواسے نے بڑی شان والا نانا ہے بڑی شان والے نواسے نے بڑے مقام والا نانا ہے بڑے مقام والے نواسے نے رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے آقا علیہ السلام حسن نال بھی پیار فرماندے آپ حسین نال بھی پیار فرماندے حضرت اسامہ بن زید آخر رضی اللہ تعالیٰ عنہ اسامہ آندے نے میں رات دا ٹائم سی آپ علیہ السلام دے کول کسے مسئلہ پوچھن آیا تے آپ علیہ السلام نے نا دروازہ کھولیا تے جگاں دے پیر نے چادر بڑی ساری اوپر لئیے
تے اس طرح محسوس ہوتا ہے جویں میرے نبی دے سجے تے کھبے کچھ ہے چکی ہوئی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو میں مسئلہ پوچھا، اسامہ بن زید آندے نے، پوچھن تو بعد میرے دل اندر خیال آیا میں بھی سوال کر لواں، اللہ دے نبی جی تواڈے سجی سیڈ تے کھبی سیڈ تے کی چیز ہے؟ تے میرے نبی نے اس طرح کپڑا اٹھایا تے کی ویکھیا ہے؟ آقا علیہ السلام نے پیارے حسن نو چکیا ہویا ہے، دوسری سیڈ تو میرے نبی نے پیارے حسین نو چکیا ہویا ہے رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے آقا فرماندے نے جیڑا انہاں دوواں نال پیار کردا ہے سمجھ لو محمد نال پیار کردا ہے صلی اللہ علیہ وسلم، تے جیڑا محمد نال پیار کردا ہے سمجھ لو رب رحمان نال پیار کردا ہے۔ میرے نبی نال پیار کرنا ہے، پیارے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما دے نال بھی اہل بیت نال ایمان محبت کرنا ساڈے ایمان دا حصہ ہے، اہل بیت نال پیار کرنا ساڈے ایمان دا جز ہے۔ او اہل بیت میرے نبی دی عظمت والے، او اہل بیت میرے نبی دے شان والے مقام والے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما بڑی عظمت از شان مقام والے، جناب صدیق اکبر دے دور اندر انج کر کے حضرت صدیق نے اپنے موڈیاں دے اوتے پیارے حسین نو چکیا ہویا ہے، اس طرح جا رہے نے تے حضرت علی بھی نال نے تے پہلا حسین نو ویکھیا چکن تو پہلے جناب صدیق آندے نے میرے ماں باپ تیرے تے قربان ہومن، تو کنا سونا لگنا ہے، تیری مشابت علی نال نہیں ملدی، تیری مشابت نبی نال ملدی ہے۔ تیرا چہرہ باپ نال سی حضرت علی رضی اللہ تعالیٰ اور اے مذاق کیتا، فرمایا حسین تیری شکل علی نال نہیں تیری شکل نبی نال ملتی ہے۔ اللہ حضرت علی نے محسوس نہیں کیتا، اس بات لا غصہ نہیں کیتا بلکہ مسکرا پے، انہاں دا آپس دے اندر اتنا پیار ہے، آپس دے اندر اتنی محبت ہے۔ میرے نبی دا حسن بھی عظمت والا، میرے نبی دا حسین بھی عظمت والا، ذخیرہ حدیث دا مطالعہ کیتا جائے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا حسین رضی اللہ تعالیٰ عنہ سن 61 ہجری دے اندر جناب حسین نو بڑی بے دردی دے نال شہید کیتا گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آمینہ دے لال علیہ السلام نے خود اپنی زبان رسالت دے وچوں جناب حسین دیاں شہادت دیاں پشین گوئیاں دیتیاں نے۔ آمینہ دے لال علیہ السلام دا پیارا صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آرام فرمانے، آپ نے خواب دے اندر دیکھے ہے، آپ نے خواب دے اندر کی دیکھے ہے، اس طرح میرے نبی نے ایک خون والی بوتل پکڑی ہے تے حضرت ابن عباس آندے نے میں پوچھا اللہ دے نبی جی خون دی بوتل کیندی ہے؟ میرے حسین نو تے میرے سائے ساتھیاں نو شہید کیتا جائے گا، اے اونا دا خون ہے تے میرے کولے آسمان تو فرشتہ آیا ہے جیڑا آج تو پہلے زمین تے فرشتہ نہیں آیا، میرے گھر دے اندر وہ فرشتہ آیا ہے، آکے انہیں بات آکی ہے اے اللہ دے پاک پیغمبر جی ایک وقت آئے گا تو آٹا بیٹا جیڑا حسین ہے انہوں قتل کیتا جائے گا، انہوں شہید کر دیتا جائے گا۔ میرے نبی دے آنکھاں دے وچوں آنسو آگے، آپ دیاں آنکھاں ڈول پئیاں تے نال فرشتے آکیا سونیوں اس جگہ دی مٹی اگر کہندے ہو میں تانوں سنگا دے ماں، اے اللہ دے نبی جی اگر چاندے ہو میں اس جگہ دی سرخ مٹی میں تانوں سنگا دے ماں جس جگہ تے پیارے حسین نو شہید کیتا جائے گا۔ اس طرح مٹی اٹھائی اس فرشتے نے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دیدار کرایا گیا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ مرجا جاندا ہے، ایڈا کھلیا پھل ایڈا سونا پھل
سبل مرجا جاندا ہے۔ انہاں کوفے والیاں نے پیارے حسین نو کوفے دے اندر بلایا ہے، ساڈے کول آ جاؤ، آ کے سرداریاں لے لو، آ کے حکمرانیاں لے لو۔ اور میرا حسین حکمرانیاں واسطے نہیں گیا، میرا حسین چدراہٹاں واسطے نہیں گیا۔ جناب مسلم بن عقیل نو جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجے ہے، جا مسلم بن عقیل کوفے دا جا کے اہل عراق دا جا کے اس طرح پتہ لے کے آ کس طرح دے لوگ نے، کیا لوگ وفادار نے یا بے وفا لوگ نے، پتہ لے کے آ۔ جناب مسلم بن عقیل گئے نے، انہاں لوگاں نے بڑی عزت کی ہے، بڑا احترام کیتا ہے، بڑی تکریم کی ہے، انہاں دے ہاتھ تے بیعت کرن تے اتر آئے نے۔ جناب مسلم بن عقیل نے فوراً خط لکھے نے، اے پیارے حسین جی جلدی کرو نا کوفے دے اندر آ جاؤ، اے لوگ بڑی عزت کرن والے نے، اے لوگ بڑا احترام کرن والے نے، اے لوگ بڑی تہاڈی عزت احترام کرن گے، جلدی آ جاؤ کوفے دے اندر۔ بعض لکھن والے لکھے 12,000 18,000 3,000 پتہ نہیں کنے کنے خاتے نہ کوفے والیاں نے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ لکھے نے۔ اس طرح جناب حسین نے جدو پتہ چلے انہوں مینوں بلا لیا ہے، وقت گزریا، آخر کوفی تے لا یوفی، کوفیاں نے وفا نہ کی تھی، جناب مسلم بن عقیل انہاں ظالماں نے شہید کر دیتا ہے۔ جدو خط پیارے حسین دے کولے پہنچ گیا نا، انہاں شہید کر دیتا ہے۔ یہ بھی خبراں جناب حسین کولے پہنچیاں، میرے چاچا زاد پائی مسلم بن عقیل نو انہاں کوفے والیاں نے قتل کر دیتا ہے۔ سب تو پہلے جاندے ہاں اس بات دی تلقین کیتی ہے کہ جزا فضا نہیں کرنی مسلم بن عقیل دی شہادت دی وجہ تو آپ نے سب تو پہلے تلقین کیتی ہے، فرمایا جڑے صبر کر دے نے اللہ انہاں دے نال ہوندا ہے، الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ فوت ہو جائے کوئی جزا فضا کرنی نہیں، واہ بیڑا کرنا نہیں، رون پٹن نہیں کرنا، اکھاں چوں آنسو آ جانا کوئی بڑی گل نہیں، اکھاں چوں آنسو آئی جاندے نے، محبت والے پیار والے آنسو آئی جاندے نے، اکھاں دا رونا ہو رے واہ بیڑا کرنا ہو رے، اکھاں دا رونا ہو رے جزا فضا کرنا ہو رے۔ دنیا تو لوگ جا رہے نے، ہر انسان واسطے حکم ہے، فرمایا کوئی فوت ہو جائے پیارا فوت ہو جائے، رشتہ دار عزیز و اقارب فوت ہو جاون، انہاں واویلا نہیں کرنا، جزا فضا نہیں کرنی، تے صبر کرو گے وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری صبر کرنے والے واسطے، الذین اذا اصابتهم مصیبہ، انہوں کوئی مصیبت پہنچے، کوئی پیارا فوت ہوئے، رشتہ دار فوت ہوئے، وہ اے نہیں آندے رولا نہیں پاندے، جزا فضا نہیں کردے، کی آندے نے قالوا انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ پڑھنی چاہیے، کوئی فوت ہو جائے اللہ اکبر انا للہ پڑھنی ہے، اے سوگ جیڑا ہے انو اومیں منانا ہے جے میں نبی نے منان دا حکم دیتا ہے۔ جدو میرے نبی دا بیٹا ابراہیم فوت ہویا ہے، آقا نے اس طرح اپنے ہتھاں تے چکے ہے تے میرے نبی دے اکھاں چوں آنسو آ گئے، آپ فرماندے نے، صحابہ کرام عرض کر دے نے اللہ دے نبی جی تسی تے آندے ہو رونا نہیں، آپ فرماندے نے اکھاں دا رونا جائز ہے، ابا ویڑا کرنا جائز نہیں۔ بی بیاں دی جے میں عادت ہوندی ہائے ہائے مر گئے ناتے فلاں کچھ ہو گیا، خود بھی صبر کرنا ہے، اپنے گھر والیاں نو ہی صبر دی تلقین کرنی ہے، خود بھی صبر کرنا ہے۔ یہ سبق ملیا تے پیارے حسین دی زندگی جو ملیا ہے، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آندے نے او میرے اہل
بیت و صبر کرو صبر کرو اگر انہوں نے مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے تے اسی ضرور بدلہ لین واسطے جاواں گے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ پہلا واقعہ جڑا میں بیان کیتا ہے دوسری چیز حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے ابن زیاد نے حملہ کیتا عبداللہ ابن زیاد عبید اللہ ابن زیاد نے ہزاراں دا لشکر لے کے آیا انہیں لے آ کے نہ 72 لوگاں تے حملہ کیتا ہے شہید کر دیتا گیا انہاں تے حملہ ہویا تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ حملے تو پہلے اپنے خیمے دے اندر گئے جا کے آندے نے اے پیاری زینب اہل بیت نو کٹھیاں کیتا جائے سارے اہل بیت نو کٹھیاں کیتا گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے میرے اہل بیت والے ہو میں تانوں وصیت کر کے جا رہا ہاں او کیڑی وصیت اگر میں ظالمہ کافران دیا تو شہید ہو جاواں تے میری شہادت تے واویلا نہ کرے آجے میری شہادت تے جزا فضا نہ کرے آجے میری شہادت تے اپنے گریبان چاک نہ کرے آجے میری شہادت تے اپنے منہاں تے تمانچے نہ مارے آجے میری شہادت تے رویا پٹے آجے نہ جناب حسین نے اپنے اہل بیت نو اپنے گھر والیاں نو دوسرے رشتہ داراں نو وصیت فرمائی ہے کیونکہ جناب حسین جان دے سن لیسا منا من ضرب الحدود وشق الجیوب ودعا بدعت الجاہلیہ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے غم دی وجہ تو اپنا گریبان چاک کر دے اپنے چہریاں تے تماچے مار دے اپنے آپ نو جزا فضا کر دے لیسا مننا میرے آقا فرماندے نے وہ ساڈے وچوں نہیں وہ ساڈے وچوں نہیں کی مانا وہ مومن کوئی نہیں وہ مسلمان کوئی نہیں بدعت جاہلیہ جاہلیاں والے کام کر دے جڑے جاہل لوگ کریا کر دے سن اپنے آپ نو جزا فضا کریا کر دے سن جناب حسین نے اس حدیث دا مصداق بن دیا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بات کی ہے اے میرے اہل بیت میں تانوں وصیت کر کے جا رہے ہیں میں شہید ہو جاواں جزا فضا نہ کرے آجے گریبان چاک نہ کرے آجے انہوں شہید کیتا گیا ہے کہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے یہ کیسی ہے میزبانی خدا جانے یہ کیسی ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا وارث بنایا گیا ہوں بابا علی میرا ماں فاطمہ ہے بابا علی میرا
ماں فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا میرے کوفہ والو مراتب تو سمجھو میں امام مقدس بنایا گیا ہوں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او ظالموں ساڈے نال دشمنیاں نے، ساڈے بچیاں دے نال قادیاں دشمنیاں نے، اس طرح اپنے بچے جناب علی اصغر نو اٹھایا ہے، ادوں سامنے دشمناں دے سامنے لے کے آئے نے، آ کے آندے نے او کوفے والیو او ظالموں ساڈے نال دشمنیاں نے، انہاں بچیاں پیاسیاں دے نال قادیاں دشمنیاں نے، انہاں نو پانی کیوں نہیں دین دیندے، انہاں نو پانی کیوں نہیں پلان دے۔ اس طرح ایک ظالم نے تیر مارے ہے جناب علی اصغر دے گلے دے اندر آ کے لگیا ہے، حلق چ لگیا تے اوتھے دم توڑ کے آئے، اوتھے دنیا تو فوت ہو گیا ہے۔ اور کنا غم ہوئے گا جس باپ دے ہاتھ اندر 6 مہینیاں دا بچہ چکے ہے تے ہاتھ دے اندر ہی دم توڑ جاوے، ہاتھ دے اندر ہی پھڑیا دنیا تو چلا جاوے، او باپ دے صبر دے کیا کہنے۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پھر بھی صبر کر کے بخایا ہے، اس طرح اپنے بچے علی اصغر نو چکے ہے، اس طرح لے آ کے تے دوسرے شہیداں دے نال لٹا دیتا ہے۔ انہاں ظالماں نے بچیاں تے حملے کیتے، اہل بیت نو پھر غم تے پریشانیاں پہنچیاں تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے صبرن صبرن یا اہل بیتی، صبرن یا اہل بیتی یا ابن محمدی، اے میرے اہل بیت صبر کرو، اے میرے اہل بیت صبر کرو، اے میرے چاچے دے پترو صبر کرو، اے میرے چاچے دیاں بیٹیوں صبراں کرو۔ اس طرح اس بارن یا اس بار کیسا درس دیتا ہے، صبر کرو صبر کرو، پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا، صبر کرو۔ اس بارن یا اہل بیتی، اے میرے اہل بیت صبر کرو، اے میرے اہل خانہ والے صبر کرو، اہل عباس والے صبر کرو، اے میرے اہل بیت والے صبر کرو۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ بار بار اس بات نو دہرا رہے نے۔ اس طرح جناب حسین تے جدو وار کیتا گیا، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے اس طرح بھائی دا بیٹا بھتیجا حضرت عبداللہ بن حسن رضی اللہ تعالیٰ عنہ اگے ودے نے، اس طرح اپنے ہاتھ دے نال تلوار دے وار نو روکیا، جدو روکیا نا انہاں دا ہاتھ کٹ کے تے زمین تے گر جاندا ہے۔ اللہ اکبر، اپنے سینے نہ لا لیا۔ آپ فرماندے نے بیٹیا صبر کر، اللہ دے کولوں ثواب دی نیت رکھ، صبر کر، اے دے بدلے اندر ہی اللہ جنت دے گا۔ دنیا دے اندر زندگی گزارنے والو پیارے حسین دی زندگی دی اندروں، آپ دی شہادت دی اندروں، آپ دے اہل بیت اندروں سانو یہ سبق ملدا ہے، دکھ آ جائے، پریشانی آ جائے تے صبر کر کے وکھانا ہے، اور کوئی غم آ جائے واہ ویلا نہیں کرنا، روڑا نہیں پانا، بلکہ صبر کر کے وکھانا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے او دنیا دے اندر زندگی گزارنے والو، دنیا تے رہندیاں غم تے پریشانی ویلے صبر کرو گے، اے دے بدلے اندر اللہ جنت عطا کر دے گا۔ جدو پیارے حسین تے وار ہوئے، آپ نو شہید کرن دیاں کوشاں کی دیاں گئیاں، جناب حسین تے بہت زیادہ زخم آئے، آپ لڑکھڑان دے اس طرح زمین تے گر جاندے نے، تے جیڑے انہاں دے منہ چوں جملے نکلے کی آکھیا، فرمان لگے صبرن علی قضائکا، صبرن علی قضائکا، یا ربی لا الہ سوائکا، اے عرشاں والے یا ربا میں تیری رضا تے راضی ہاں، اللہ تیرے فیصلے تے میں صابر تے راضی ہاں، اے عرشاں والے یا ربا تیرے تو سوا معبود بھی کوئی نہیں۔ جے علی مشکل کشا ہے تے بیٹے حسین نو بچان کیوں نہ آیا؟ نعرے لگ دے نا علی مشکل کشا ہے، یا علی مدد، علی ساڑی مدد کر، آج دا 1400 صدی بعد کہندہ ہے علی ساڑی مدد کر رضی اللہ تعالی۔
بیٹے نو شہید کیتا جا رہا ہے، پیارے علی اوتھے نہ پہنچ سکے. اللہ اکبر اللہ. جناب حسین کی آندے نے اللہ میں تیرے فیصلے تے راضی ہاں، اللہ میں تیرے فیصلے تے رضا مندہ جو تو میرے حق کر دیتا ہے. فرمایا لا الہ سواؤ کا، اللہ تیرے تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں. اللہ تے آج بھی ساڈا بھی آج اعلان ہے، برملا پیغام ہے، اللہ تیرے تو علاوہ حاجت روا بھی کوئی نہیں. آنکھوں کا اللہ تیرے تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں. اور فرشتے لکھ کے لے جان گے قیامت نو گواہیاں پہ جان، اللہ تیرے تو علاوہ گنج بخش بھی کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ داتا بھی کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ رزق بخش بھی کوئی نہیں، اللہ تو ہی ساڈا داتا ہے مشکل کشا ہے. جناب حسین آندے نے صبرن علی قضائکا یا ربی لا الہ سواؤکا، اللہ میں تیری رضا تے راضی، اللہ میں تیرے فیصلے تے راضی، اللہ دنیا تے ہو راجت روا نہیں، اللہ دنیا تے مشکل کشا نہیں، اللہ میرا نانا بھی مشکل کشا نہیں، میرا باپ بھی مشکل کشا نہیں. اگر ایک کوئی ذات ہے جیڑی مشکل کشا ہے، جیڑی حاجت روا ہے، جیڑی داتا ہے، جیڑی گنج بخش ہے، جیڑی اولاداں دین والی، مشکلاں دور کرن والی، اگر دنیا تے کوئی ذات ہے عزت دے لائق، شان دے لائق، مقام دے لائق محمد الرسول اللہ ہے. اگر کسے نو سجدہ کرنا جائز ہے عرشاں والا خدا ہے. دنیا تے عظمت والی ہستی آمینہ دا لالے، سجدے دے لائق صرف رب العالمین ہے، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں. جناب حسین نے سانو یہ درس دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ، دنیا دے اندر زندگی گزارنے والو، اے قرآن و سنت دیو پروانے ہو. پیارے حسین نو شہید کیتا گیا، آپ دے سر مبارک نو اتاریا گیا، ابن زیاد دے سامنے لجایا گیا. ابن زیاد ظالم جیڑا ہے اس طرح چھڑیاں مار دے پیارے حسین دی ہونٹاں دے. تے حضرت انس بن مالک فرماندے نے میں چھوٹا جہا سا اس وقت جدو اللہ دے پاک پیغمبر پیارے حسین نو بوسے دیا کر دے سن، آپ پیارے حسین دے ہونٹاں نو چومیا کر دے، آپ پیارے حسین نال محبت کریا کر دے، آپ پیارے حسین نال پیار کریا کر دے. تے میں آکھیا او ظالما بے ایمانا، اے او ہونٹ نے جنہاں نو اللہ دے نبی چومیا کر دے سن، جنہاں تے بوسے دیا کر دے سن. او ظالما تو اج چھڑیاں پیا مارنا ہے، انہاں تے چھڑیاں پیا مارنا ہے، تینوں ترس نہیں ہوندا انہاں چہریاں دے اوتے. اے چہرے جنتی چہرے نے، اے چہرے جنتاں والے نے، حسین چہرے نے. اللہ اکبر کبیرہ. جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی جگاون سی آیا، جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی سجاون سی آیا. او دھرتی جے دے ول نہ تک دی کوئی، تے سید اس نو سینے لاون سی آیا. ریت سی تپ دی تے لو پئی سی چل دی، ریت سی تپ دی تے لو پئی سی چل دی. گرمی غضب اگ جویں پئی بڑ دی، پانی بنا تے جباں خشک ہویاں، پانی بنا تے جباں خشک ہویاں. کوئی ترس نہ آیا بالاں دے اتے، جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی سجاون سی آیا. ہزاراں
سی خط کوفیاں لکھ لکھ پاندے ہزاراں سی خط کوفی لکھ لکھ پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے صدا صدا جنہ سی او بن گئے دشمن صدیا جنہ سی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاون سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی جگاون سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی روندا اے دل جد سندا کہانی اصغر علی سید جا پانی سی منگیا اصغر علی سید جا پانی سی منگیا تے دشمن اگوں تیر چلاون سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی سجاون سی آیا آخری گلاں نے تے لوکاں خبراں دتیاں کہ ام سلمانو رضی اللہ تعالیٰ عنہ نو جدو حسین رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا گیا نا تے اس طرح ام سلمہ نے ہاتھ چک لینے آندھیے قد فالوہا مالا اللہ بیوتہم نارن اے عرشاں والے یا ربا نادیاں کرانو جہنم دی آگ نال پر دمی تے لوگ آندے نے خبر دین والے جدو اسی خبر دیتی نا تے ماں جی ام سلمہ نے بدعا فرمائی بدعا فرمان کو بعد وواقات مغیشن زمین تے گر گئیاں نے غشی تاری ہو گئی ہے آمینہ دلال علیہ السلام فرمان دے نے اے جیڑے پیارے حسین دے نال پیارے حسن دے نال ظلم کرنگے اللہ دنیا تے عبرت دا انجام بنا دے گا پیارے حسین ابن زیاد نے تے انہاں دے ساتھیاں نے شہید کیتا ہے ادھر جدو عبداللہ عبیداللہ ابن زیاد اے بھی ایک وقت آیا فوت ہویا نا انہاں دے سرانو بھی بانامی ایک جگہ ہے او دی ہوتے انہاں ظالمان دے سرانو لے آندہ گیا کی ویکے ہے تھوڑا جہا وقت گزرے ہے لوگ کہندے نے آ گیا آ گیا آ گیا ایک دوسرے نو ویندے نے کی آ گیا ویکھے ایک کالا ناگ ایک کالا سپ اس طرح چل دیاں آیا آ کے عبداللہ ابن زیاد دے نتھاں دے وچ وڑ گیا پھر باہر نکلیا تے چلا گیا دوسری مرتبہ پھر آیا تیسری مرتبہ پھر آیا اے دے بارے مفسر رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر اس حدیث دی توضیح دے اندر لکھے آئے کہن لگے سپ جیڑا ہے اپنی زبان حالت دے وچوں ایک گل آندا سی تواڈے تے کروڑاں لعنتاں ہون جنہاں نے پیارے حسین نو شہید کیتا نبی دے نواسے نو ماریا نبی دے نواسے نو شہید کیتا تواڈے چہریاں تے کروڑاں تے لکھاں لعنتاں ہون او کوئی انشاءاللہ تے جے نہ کیتا اللہ لعنتاں پوندا ہی رہے گا اور دنیا تے بھی سزا ملتی رہے گی اور کل قیامت نو بھی انہاں نو اللہ سزا دے گا اے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نواسہ رسول ملک عراق مقام کربلا دے میدان دے اندر جناب حسین نو شہید کیتا گیا آپ کی شہادت 61 ہجری دے اندر ہوئی اور کربلا دے میدان دے اندر ہی آپ دی قبر مبارک کے آپ نو تھے دفن کیتا گیا انا للہ و انا الیہ راجعون مقصد اے انہاں دی زندگی نے سانو سبق دیتا ہے اللہ تو علاوہ حاجت روات مشکل کشا بھی کوئی نہیں مشکل آ جائے پریشانی آ جائے دکھ آ جائے صبر کر کے بخانا ہے یہی اصل زندگی ہے یہی کامیابی ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمد للہ